پرزور تعلیم نال استقبال کرو جی ساڈی IES نشست دا پہلا شہر اور بہت ہی خوبصورت شہر جناب ڈاکٹر قمر عباس زمن صاحب، جناب ڈاکٹر قمر عباس زمن صاحب آؤ جی تشریف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جملہ واجب القدر واجب الاحترام میرے سینئر شرح صاحب اور جملہ احباب دوستانوں، بندہ ناچیز ڈاکٹر قمر عباس زمن دا محبت برے السلام علیکم۔ میں اپنے استاد محترم مارا لدیتا ندیم نارا صاحب اور کو اجازت لیندے ہویا اپنی حاضری دا آغاز کرساں۔ ایک عقیدت ربا سن فریاداں معافیاں دے اساں منیاں بہوں سیاکار آئیں، ربا سن فریاداں معافیاں دے اساں منیاں بہوں سیاکار آئیں، بد ہو کے تیری وحدت دے نت کر دے پے اقرار آئیں، اور چایا چت نہیں تیری رحمت تو باویں گئے فرمان وسار آئیں، تیرا کلمہ زمن تپڑ دے ہیں تیرے مدنی دے حبدار ہیں۔ بہت مہربانی ایک استاد دا شعر اس تو بعد اپنی حاضری کہ ہوندا دل دا راجو دل نو ہا دل نال ملا پو ونجنا، واہ وانگ بیمار ندیم نو سن کے میرے لگ دے آپ ونجنا، اور متھے لگن بغیر ویراگاں دی انج وانگ سجا پو ونجنا، ادے کنڈا لگ پویا پیر دے وچ ادے ورم تو تا پو ونجنا۔ بہت مہربانی ایو سوچ کے تیرا سانگ کیتا راسے بان کے زمان دا چاندوں، ایو سوچ کے تیرا سانگ کیتا راسے بان کے زمان دا چاندوں، وین پرکھیاں زمان چاسا وارے تویں بشر دے تان مان دان تو، اور انج رولے زمان دے گال پائنی ودا سکدا ہے زمان آمان تو، دل حسڑ کے آدھا ہے داستا سہی کے کھٹے زمان زمان تو، تیرے زمان دیدار دی سکھ دے وچ تیرے تھیں دیاں پھریاں گلیاں، تیرے دیس تے واسیاں تو پیاں جا جا جھنکاں جلیاں، اور پھالا یار پوا کے جوگی تو میں جدن وکھائیاں تلیاں، وڈا منو کے میرے لیک دیاں تیرے نال نلیکاں رلیاں۔ اے دورے ہرس تے گرزاں دا سکھ لبدا کوئی لج پال وینو، آپو ڈاڈیاں نال چنی لائے آیا اتنا زمان خیال وینو، اور جدہ بمسیا گل ازمیشاں دا کاڑ سگنا کتن جنجال وینو، اتھے لال منگین دن توفیاں وچ پلے رائی جتنا زرمال وینو۔ بڑی مہربانی ساری زندگی نیب گئی تنگیاں وچ خوشیاں دا ڈانگ نہیں ڈٹھا، رہی چمڑی کالا غربت دی میں وقت دا رنگ نہیں ڈٹھا، اور ریا ڈردا دل ہائی ڈھی ونجنا او دا پیار میں مانگ نہیں ڈٹھا، اکھی ویک کے زمان دی سور مار گئی وقت سامنے سانگ نہیں ڈٹھا۔ بڑی مہربانی چنگا ہارنو ادھتا ہی لگدا ہامو جدہ سر تے کٹک دا باکتا، چپ کر کے ہر گل ساندے رہے جیڈا بول بھولیندا سکتا، اور اسے گل دا کھار مان گیا ہے جیڑے سجن تو واریا ٹاکتا، دے ڈلیاں زمان دا سر نہ کجیوس جیڑا سایہ دار درکتا۔ اور آخری کہتا جلے بودنو رول کے ڈٹھا ہے توتے وانگو بول کے ڈٹھا ہے، جلے بودنو رول کے ڈٹھا ہے توتے وانگو بول کے ڈٹھا ہے، میرا موڑ بھی نہیں بنیا پھلا نال بھی تول کے ڈٹھا ہے۔